سب نبیوں کے عہدے بڑے ہیں، پر آقا کا منصب جدا ہے۔ سب نبیوں کے رتبے بڑے ہیں، پر میرے آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ اوہ ایویں کلیم نہ کریا کرو، ایویں جناب اس کائنات کے اندر ہر بندے دا اے دعویٰ ہے کہ مینوں نبی پاک نال بڑی محبت ہے، نبی پاک نال بڑا پیار ہے، اور ہونا بھی چاہیے، کیونکہ جنہوں میرے محبوب نال محبت نہیں وہ مسلمان ہی نہیں، جنہوں میرے آقا دے نال پیار نہیں، اپنی جان نالو بڑھ کے، اپنے مال اولاد نالو بڑھ کے، اپنے عزیز رشتہ داراں نالو بڑھ کے، اگر نبی علیہ السلام دے نال محبت نہیں، او دا ایمان مکمل نہیں، اے تے حبس کچھ بھی نہیں، اے گرمی دی شدت کچھ بھی نہیں۔ او یاد کرو میدان محشر اندر کی بنے گا، او قبر کے اندر کی بنے گا، چند سیکنڈ لائٹ چلی جائے تسی گھر دے کمرے دے اندر پریشان ہو جاتے ہو، مسجد دے حال صحن دے اندر پریشان ہو جاتے ہو، چند لمحات بجلی غائب ہوئی، حبس اتنا تسی پریشان ہو گئے، اگلا سفر بڑا لمبا ہے، بجلی آ گئی، پنکھے چل گئے، کر جاؤ گے اسی چل جان گے، لیکن اگر چاہتے ہو کہ ساڑھی قبر ٹھنڈی ہو جائے، اگر چاہتے ہو میدان محشر اندر اللہ دے عرش دا سایہ مل جائے، اگر چاہتے ہو کہ کل میدان محشر دے اندر نبی پاک دا جھنڈا نصیب ہو جائے، او دے تھلے کھڑے ہوئیے، اگر چاہتے ہو کل قیامت دے دن ساڑھے دائیں ہاتھ دے اندر جنت دا ٹکٹ دیتا جائے، اگر چاہتے ہو پل صراط تو آسانی نال گزر جائیے، اگر اے چاہتے ہو صدیقاں دا ساتھ مل جائے، نبیاں دا ساتھ مل جائے، ولیاں دا ساتھ مل جائے، شہیداں دا ساتھ مل جائے، اللہ دی قسم اے سودا کوئی مہنگا نہیں، اے جیڑی گرمی دے اندر بیٹھے ہو، جویں مشکل دے نال آئے ہو، اے سودا کوئی بھی مہنگا نہیں۔ اگر آج میری اور تہاڈی رب نال صلح ہو جائے، اگر ساڈی آج دی رات اے چند گھنٹے ساڈے لیکھے لگ جان اور رب کائنات دی قسم اٹھا کے کہنا اے کوئی سودا مہنگا نہیں، اے تے سودا ہی بڑا سستا ہے، اے تے مال ہی بڑا سستا ہے۔ اگر تیرے تے تیرا رب راضی ہو جائے، اگر تینوں میرے پیغمبر کا ساتھ مل جائے، اور یارو آئے ہو میرے نبی دی محبت دے اندر، دعوے سارے کرتے نے مینوں نبی پاک نال بڑا پیار ہے، اہل حدیث اپنی جگہ تھے، بریلوی اپنی جگہ تھے، دیوبندی اپنی جگہ تھے، چشتی قادری سہروردی نقشبندی اپنی جگہ تھے، اے دعویٰ کرتے نے سانوں نبی پاک نال بڑا پیار، سانوں نبی پاک نال بڑی محبت، اور یارو
محبت ساڈے ایمان دا جزو اول ہے، محبت ہونی چاہیے، محبت کا اظہار بھی ہونا چاہیے، اور محبت وہ کرنی ہے جو اللہ دے قرآن نے پیمانہ دسے ہے، جو رب دے قرآن نے پیمانہ دسے ہے کہ خالی زبان نال نہیں، خالی نعرے دے نال نہیں، خالی ڈبا پیک شعر سننے سنان دے نال نہیں، بلکہ عملی کردار جدو ادا کرو گے پھر ایمان کے اندر پیار ہوئے گا۔ آئیے رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، اللہ فرماندے نے قل ان کان آباؤکم قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ محبت کا معیار کی بیان کر رہا ہے، وہ تیرے تے میرے تابعین محبت ثابت نہیں ہونی، بلکہ رب دا قرآن جڑا معیار دس رہا ہے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر، اے میرے سونیا محبوبہ، اپنی زبان نبوت کو اعلان کر دے، وَنَجْمِ الْهَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ کر دے اے سورہ توبہ رب دا قرآن ہے، ویکھنا محبت دا معیار دسنا ہے۔ یہ نہیں اسی تھوڑی جی گرمی کے اندر گھبرا جائیے، اسی لائٹ چلی جائی تے پریشان ہو جانے ہیں، رستے خراب ہو جان تے پریشان ہو جانے ہیں، بلکہ تیری میری محبت دا معیار کی ہونا چاہیے، تیری میری عقیدت دا معیار کی ہونا چاہیے، وہ معیار اللہ دا قرآن دس رہا ہے۔ اللہ فرماندے نے قل ان کان آباؤکم، اور قرآن دیکھ کے ایک لفظ تے غور کرنا، ترجمے والا قرآن کھول کے کر جا کے پڑھ لینا۔ سورہ توبہ دے اندر اللہ فرماتے نے قل ان کان آباؤکم، ایک پاسے آمنہ دا لال آ جائے، تجھے پاسے تواڈے ماپیاں دا پیار آ جائے، محبت دا معیار ویکھنا ہے۔ قل ان کان آباؤکم و ابناؤکم، ایک پاسے آمنہ دے لال دی محبت ہوئے، ایک پاسے تواڈے بیٹے تے بیٹیاں دا پیار ہوئے، و اخوانکم، ایک پاسے آمنہ دے لال دا پیار آ جائے، ایک پاسے تواڈے بہناں تے بھائیاں دا پیار آ جائے، و ازواجکم، ایک پاسے جناب آمنہ دے لال دی محبت ہوئے، ایک پاسے تواڈیاں بیویاں دا پیار ہوئے، وعشیرتکم، ایک پاسے آمنہ دا لال آ جائے، اور تجھے پاسے توڑی فراری قربات قبیلہ آ جائے، ایک کر کے محبتاں دا ٹکراؤ ہو جائے۔ اوہ پتہ تے اتھے ہی لگتا ہے جیتے ایک پاسے مافیاں دا پیار ہوئے، تجھے پاسے آمنہ دے لال دا پیار ہوئے۔ میں اپنی محبت دا اعلان نہیں کر رہا، میں کسے پیر تے فقیر دی محبت دی دعوت نہیں دے رہا، بلکہ اس پیغمبر دی محبت دی دعوت دے رہے ہیں جیتے بارے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔
دی محبت دی دعوت نہیں دے رہا کسے شیخ تے مفتی دی محبت دی دعوت نہیں دے رہا بلکہ اس پیغمبر دی محبت دی دعوت دے رہا جیدے بارے رب دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ پاسے نبی پاک دی محبت ہوئے دوجے پاسے ماپیاں دا پیار ہوئے کسے جگہ تے ٹکراؤ ہو جائے اپنے ماپیاں دے پیار نو آمینہ دلال تو قربان کر دینا ہے یہی محبت ہے یہی مومن دی شان ہے اللہ فرماتے ہیں وَمَا كَانَ الْمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اور قرآن میں تیرے محبت انداز سے قربان جاما وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا پچھلے سارے کہہ جو سبحان اللہ اللہ تیرے دین دے دیوانے اللہ تیرے نبی پاک نال محبت کرنے والے اللہ اتنی گرمی دی شدت دے اندر بڑے اٹھے پیڑے کر کے پہنچے نے اللہ سوڑے ہیں نا سارے تے راضی ہو اللہ سوڑے ہیں نا سارے نو اپنے نبی دا ساتھ نصیب فرما ایک پاسے نبی پاک دی محبت ہوئے تے دوجے پاسے تو اڈے ماپے ہون تے ہون کتاب و سنت دے مخالف اگر اتانو کتاب و سنت دے مخالف ہو باہر رہنے تے ماپیاں دی محبت نو میرے نبی دی محبت تو قربان کر دینا ہے اے میدان بدر اسلام دا پہلا مارکہ میرے نبی دے ساتھی 313 نے 1000 دا لشکر ابو جہل ایک پاسے وے تے میرے پیغمبر دے جانے سارے میدان جاؤ دفعہ جا میدان بدر دے اندر میرے پیغمبر دے 313 ساتھی میرے نبی دے یار 313 ابو جہل 1000 دا لشکر اے او میرے نبی دے پروانے نے اے او میرے نبی دے جانے سار نے او دیکھنا محبت دا معیار کھوے وے محبت دا معیار کی ہونا چاہیے اے او نبی دے یار نے جنہاں دے بارے قرآن کہنا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم 313 نے انہاں دے اندر ایک ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرنا میں تے تو ہی پیار کرنے دعوے کرنے اے رب دا قرآن کہہ رہا قل ان کان آباؤکم ایک پاسے والدین دی محبت ایک پاسے آمنہ دلال دا پیارے میرے نبی دا پروانہ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ اے میرے اللہ دیا تقسیمانے بیٹا میرے نبی دا سپاہی ہے ابو عبیدہ بن جراح اے میرے نبی دا پروانہ ہے باپ جڑا سامنے ابو جہل دیاں فوجاں دے اندر ہے ہن انج
کر کے ٹکراؤ ہو رہا ہے ایک پاسے باپ دی محبت ایک پاسے آمنہ دے لال دا پیارے پتہ تے ادوں لگدا ہے جدوں رستے خراب ہو جان تے بندہ رب نو راضی کرن واسطے پہنچے پتہ تے ادوں لگدا ہے گرمی بڑی ہوئے تے بندہ با جماعت مسجد دے اندر جا کے نماز پڑھے پتہ تے ادوں محبت لگدا ہے ٹھنڈیاں راتاں دے اندر تہجد دے ویلے اپنے رب دے نال گلاں کرے پتہ تے ادوں لگدا ہے جدوں بندے نو پتہ چل جائے حرام ہے تے ہن میں نہیں کھانا پتہ تے محبت ادوں لگدا ہے جدوں بندہ اپنے تے بیگانیاں دے حق نہیں ماردا پتہ تے ادوں لگدا ہے محبت دا معیار کی ہے ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ ایک پاسے باپ کہندا ہے اے نبی دا ساتھ چھڑ دے آجا ساڈے نال ابو عبیدہ بن جراح توحید دی دعوت دیندے نے نبی پاک نال محبت دی دعوت دے رہے نے باپ ود ود کے حملے کر رہے آئے میں صدقے تے قربان جاواں وہ فیصلہ باپ دوالے کتاب و سنت دے پروانے اے میدان بدر دے اندر اسلام دا پہلا مارکا ہے ایک پاسے باپ ابو جہل دا سپاہی ہے ایک پاسے بیٹے میرے نبی دا سپاہی ہے حضرت ابو عبیدہ بن جراح کر کے تلوار چکی ہے میدان بدر دے اندر تلوار چکی ہے اپنے باپ دی گردن تن نالوں جدا کر کے اے نبی پاک دا دشمن قل ان کان آباؤکم ایک پاسے باپیاں دا پیار ہوئے پھر آمنہ دے لال دی محبت ہوئے ساڑھے کدے پیار اسی تے کھوکھلے نعرے مارنے والے اسی تے خالی محبتاں دے دعوے کرنے والے اسی تے گرمی برداشت نہیں کر دے سردی برداشت نہیں کر دے تھوڑی جی تکلیف آ جائے اسی کہنے ہیں سارے جان دیا تکلیفہ ساڑھے کاری آگئی نہیں اپنے باپ دی گردن تن نالوں جدا کر کے رکھ دیتا ہے اور کائنات دے لوگوں کو پیغام دے دیتا ہے کہ اگر نبی پاک دی محبت ہوئے باپ سامنے آ جائے باپ دی گردن اتار کے باپ دی محبت رو نبی پاک دی محبت تو قربان اے ویسے ایمانے دے اندر پیار اے ویسے ایمانے دے اندر محبت اور میں تو اس محبوب دی محبت دی دعوت دے رہے ہیں کہ جنہ دے بارے اور قرآن تے بولیاں بولتا ہی ہے جنہ دے بارے کسے درد دل نے کیا ہے سب نبیوں کے عہدے بڑے ہیں پر آقا کا منصب جدا ہے سب نبیوں کے رتبے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے اوہ ایویں کلیم نہ کریا کرو ایویں جناب نبی پاک دے نام دا نعرہ وجہ تو تسی ستے ہو بول دے نہیں نعرہ تکبیر نعرہ تکبیر
عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا عتیق الرحمان اظہر صاحب. قل ان کان آباؤکم اگے آ رہا وا ابناؤکم. ایک پاسے آمنہ دا لال ہوئے، دوجے پاسے تواڈے بیٹے بیٹیاں دا پیار ہوئے. اگر بیٹے بیٹے دی محبت اور نبی پاک دی محبت دا ٹکراؤ ہو رہے ہیں، اپنی اولاد دے پیار نو میرے نبی دے پیار تو قربان کر دینا ہے. آنا میرے ویر میرے برادر، اے ویکھنا میرے آقا علیہ السلام دے نالے صحیح معنی نال اگر پیار کرنا ہے پھر نبی دی گل مننی پے گی، نبی پاک دے آکھے لگنا پے گا. میرے پیغمبر دے نال سچا تے سچا پیار ہے. وَأَبْنَاؤُكُمْ ایک پاسے آمنہ دا لال ہوئے، دوجے پاسے تواڈے بیٹے بیٹیاں دا پیار ہوئے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بیٹا کہندا ہے، بیٹا کہہ رہے عبد الرحمن اے میرے ابا جان میدان نعرہ تکبیر. او بھائی جان قرآن پڑھیا جا رہا ہے، نبی پاک دی حدیث بیان کی جا رہی ہے. وہ میرے بھائی نے بڑی شان والے نے، بڑے مقام والے نے، لیکن جدو قرآن پڑھیا ساڑھے اسٹیجاں تے بہت غلط طریقہ کار ہے. ایک بندہ قرآن پڑھ رہا وہ بات توڑ کے دے وچ نعرے مار، ایک بندہ حدیث بیان کر رہے اسی بس نعرے دی حد خطیب پاکستان حضرت مولانا قاری محمد بن یمین عابد صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آ چکے نے. وہ آگے نے تے میں جانا لا تے توجہ میرے وال کرو. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹا کہندا عبد الرحمن اے میرے ابا جان میدان جنگ دے اندر تسی میری تلوار دے تھلے آئے سو. توجہ میری طرف، تسی میری تلوار دے تھلے آئے سو. میں پاپ سمجھ کے معاف کر دیتا جی کہ میرے ابو جان نے میں پاپ سمجھ کے تو اڈے تو در گزر کر گیا. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جواب دیندے نے کہتے نے اے بیٹا تو تے میں باپ سمجھ کے معاف کر دیتا ہے، باپ سمجھ کے میرے تو در گزر کر گئے. میں رب کائنات دی قسم ہے اگر تو میری تلوار دے تھلے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا. قل ان کان آباؤکم وابناؤکم میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا بلکہ میں نبی دا دشمن سمجھ کے تیری گردن تن نالوں جدا کر کے رکھ دیندا. اے محبت دا معیار اے عقیدت دا معیار اے نبی پاک دے نال سچا پیار ہے. ساڈے پیار کادے نے جناب کھوکھلے دعوے کھوکھلے نعرے کھوکھلیاں محبتاں نانا میرے ویر اگر نبی پاک نال سچا پیار ہے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. اگر نبی پاک نال سچا پیار ہے پھر دنیا دی کوئی چیز اس پیار دے اندر حائل نہیں ہونی چاہیے. وَإِخْوَانُكُمْ تواڈے بھائیاں دا پیار. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ بڑا پیار کر دے میرے محبوب دے نال، بڑی محبت کر دے. قید دے اندر حضرت مصعب بن عمیر نے سکا ویر میرے پیغمبر دیاں فوجاں نے قید کر کے لے آندا. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ بڑی امیر نبی دے جانے سارا نو کہندے نے اے جڑا میرا ویر
ہن ایک پاسے سکا ویر او دا پیارے دوجے پاسے آمنہ دے لال دی محبت کہندے نے دیاں ہاتھ کڑیاں ٹیٹ کر دیو اے دیاں ہاتھ کڑیاں کس دیو ویر کہندے اے مصعب بن عمیر میں تیرے نال رل کے جمے آواں میرے واسطے دیاں شخصیاں میرے نبی دا پروان ہے میرے نبی دا جانے سارے کہندے اے میرے ویرا اتے خون دے رشتے نہیں چل دے اتے خون دے رشتے نہیں بلکہ آمنہ دے لال نال محبت دے رشتے چل دے نے اپنے ویر دی محبت نو نبی پاک دی محبت تو قربان کر چھڑے ہیں نبی پاک دی عقیدت تو قربان کر چھڑے ہیں اور اس پیغمبر علیہ السلام دی محبت دا پھریرا لہرایا ہے جنہ دے پارے کوئی رب دا قرآن اعلان کر کے کہہ رہے ہیں اللہ فرماندے نے یا ایوہ المزمل یا ایوہ المدثر اللہ پاک دا قرآن تعریفاں کر رہے ہیں اللہ دا قرآن حمداتے سلام میرے پیغمبر دیاں بیان کر دے جا رہے ہیں نبی پاک دیاں تعریفاں دے اندر سارا قرآن ہے آنا میرے آقا دے نال سچا پیارے وَأَسْوَاجُكُمْ ایک پاسے آمنہ دے لال دی محبت ہوئے ایک پاسے جناب توڑیاں بیویاں دا پیار ہوئے اگر کتے محبتاں دا ٹکراؤ ہو گئے محبتاں ہمنے سامنے آ گئیاں نے بیوی دی محبت نبی پاک دی محبت کو قربان کر دے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ شادی ہوئی ہے حجرہ عروسی دے اندر اپنی بیگم دے نال محو گفتگو نے ادھر منادی کرنے والا منادی کر دے کہ آ جاؤ آرام دے بسرے چھڑ کے میدان جہاد دے اندر جانا ہے ساڑھے ورگا گندانا انہیں کہنا سی چلو نمی نمی شادی ہوئی ہے خیر سال ہے کیڑی آخری جنگے اور بھی تے جنگا ہو رہی ہیں بلکہ سی کہنا جنہیں سنیا ہی نہیں ساڑھے تک کیڑی آواز پہنچی ہے لیکن نبی پاک نال محبت کا معیار ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی اہلیہ کہندے نے ذرا سنتے صحیح نا منادی کرنے والا کی منادی کر رہے ہیں حضرت حنظلہ دی اہلیہ کہندی ہے او پیا منادی والا او پیا منادی والا ارے ہو کا علام دا ہونی چھاٹے آؤ بستر ایش آرام دا خوشی دی گھٹا وڈی جنگ یلغار دی احمد دی شفقت سجنا سینے نوٹھار بیوی کہندی ہے اللہ والیا نبی دا پروانہ منادی کر رہا ہے آرام دے بسرے چھڑ دے ہو آ جاؤ میدان جہاد دے اندر اے محبت دا معیارے اسی بارش تو پریشان ہو جانے ہیں لائٹ تو پریشان ہو جانے ہیں حبس بڑھائے گرمی بڑی ہے رات نیند پوری نہیں ہونی نانا میرے بھیر میرے برادر اے ویخ میرے پیغمبر دا جانے سارے تے جدو جناب اتنی گل کہیے بیوی نے تلوار پکڑی ہے تے کہتے نے لینی بندی دی رب دی اے محبت میں آ رہے کہتے نے لینی بندی دی رب دی من حکم رسول دا کریے او کم جیڑا ہووے اصول دا خوشی دے نال للم ٹکٹ دربار دی احمد دی شفقت سجنا سینے نوٹھار دی کہندے نے اے اللہ والیے اللہ دے حوالے جے زندہ ریاتے واپس آ جاواں گا وگرنہ میں حوض کوثر سے تیرا انتظار کراں گا اے محبت دا معیار جو رب دے قرآن نے دسے ہے کہ سانو کیسا اللہ اور اس دے رسول دے نال محبت ہونی چاہیے
ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਹੋਣ, ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ, ਭਾਈ, ਬੀਵੀਆਂ, ਕਬੀਲਾ, ਕੁੰਬਾ, ਬਰਾਦਰੀ, ਤੁਹਾਡਾ ਕਾਰੋਬਾਰ, ਤੁਹਾਡੀਆਂ ਕੋਠੀਆਂ, ਬਿਲਡਿੰਗਾਂ ਅੱਜ ਦੁਨੀਆ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹੋ। ਸਾਰੇ ਕਰਨੇ ਅਸੀਂ ਵੀ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹਾਂ। اگر کوئی ایسی گل آ جائے تو دنیا نو مقدم رکھنے اے نے نبی دے یار حضرت حنظلہ گئے میدان جہاد دے اندر کہندے نے اللہ والیے جے زندہ رہا تے واپس آ جاواں گا نیتے حوض کوثر تے تیرا انتظار کراں گا۔ کیسا منظر ہوئے گا، کیسے خیالات ہونگے، کیسے جذبات ہونگے، لیکن او نبی دے پروانے نے جنہ دے بارے اللہ دے قرآن اعلان کیتا ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، جنہ تے میرا اللہ راضی ہے، انہ مومنہ تے رب راضی ہے۔ حضرت حنظلہ میدان جہاد کے اندر چلے گئے، بڑے بڑے کافران جہنم رسید کیتا ہے، آوی جامع شہادت نوش فرما گئے۔ حضرت حنظلہ دی اہلیہ نو پتا چل دائے میرے خامن جڑے نے ہمیشہ واسطے چھڑ کے چلے گئے نے، میرا سردہ تاج ہمیشہ واسطے جدائیاں دے کے چلے گئے نے۔ پوچھنا میری اس پین نو جیدہ جوانی دے اندر سہاگ لتے آ جائے، پوچھنا میری اس پین نو جیدی جوانی دے اندر جناب دا خامن چھڑ کے چلا جائے، او دیاں راتاں بھی اوکیاں گزر دیاں نے، او دے دن بھی اوکے گزر دے نے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ نو دی اہلیہ جڑی ہے پردے دے اندر نے، پردے دے اندر نے، گرے پان نہیں پھاڑے، بال نہیں نوچے، جناب رخسار نہیں پلٹے، پین نہیں پائے، بلکہ پردے دے اندر نے آ رہیاں نے۔ میرے نبی دیاں سپاہیاں نو کہندیاں نے اے نبی دیو سپاہیو میں تواڈے نبی نو ملنا ہے، آمنہ دے لال نال گل کرنی ہے، میں نبی پاک نال گل کرنی ہے، میرے آقا علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے۔ فرمانیاں نے اللہ دے نبی جی میں حنظلہ دی اہلیہ بول رہی ہاں، میں حنظلہ دے گھر والی ہاں، تانوں پتہ ہے تواڈے پروانے دی نویں شادی ہوئی سی، جلدی دے نال فرضی غسل کرنا بھی یاد نہیں رہا۔ وَأَزْوَاجُكُمْ، تواڈا پیغام سنے، تواڈی آواز کان دے اندر پئی ہے کہ آ جاؤ میدان جہاد کے اندر۔ سونیا فرضی غسل بھی یاد نہیں رہا، تواڈا حکم شہید نو غسل نہیں دئی دا تے میرے حنظلہ نے تے فرضی غسل کرنا سی۔ امام کائنات فرماتے نے حنظلہ دی اہلیہ خوش ہو جا، اللہ دے پاک فرشتیاں نے تیرے حنظلہ نو غسل عطا دے۔ اے وے محبت دا معیار، اے وے ابھی تک جنہاں نے میرے پیغمبر دے نال صحیح عقیدت کیتی اور کائنات دے لوگاں تک بے پیغام پہنچایا کہ خالی نعرے نے گل نہیں بننی، خالی ڈبے پیک شیر سنان تے سنن نال گل نہیں بننی، بلکہ جیدہ پاک نبی دے سنگ اوے پیار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ نبی دے پڑھائی جس وے ناتھے اپنی چھڑی ساتھے اپنی تے گل کاتھے اپنی وے بس پیچھے پیچھے چلنا وے ہار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ جی نبی دے دوارے تے رسائی ہو گئی، دے اوگنا تے پاپاں دی صفائی ہو گئی، او دا دوزخ بھی یارو، او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا۔ جنہیں صحیح معنی دے اندر میرے نبی پاک نال محبت اپنی محبت دا معیار وہ بنایا جو اللہ تعالیٰ دے رسول نے دسے دعوے تے سارے ہی کر دے کہ مینوں بھی پیار ہے، مینوں بھی پیار ہے،
لیکن خالی دعوے نال گل نہیں بننی، عملی طور تے سانو اپنا کردار ٹھیک کرنا پائے گا، نبی علیہ السلام دی اطاعت تے فرما برداری تے زندگی گزارنی پائے گی اور نبی پاک دا حکم مننا پائے گا۔ آخری بات سنا کے میرے نبی دا ایک پروانہ نماز پڑھ رہے ہیں تو اڈے میرے پیغمبر نے جناب محمد رسول اللہ سب کہتے ہیں صلی اللہ علیہ وسلم، آواز ماری کہ میری گل سن، ہن صحابی نے نماز نہیں تھی، نفری نماز پڑھ رہے ہیں یا فرضی پڑھ رہے ہیں، نماز اندر نے ادھر نبی پاک نے آواز ماری، ہن پریشان نے کہ ایک پاسے رب رحمان دی نماز پڑھ رہے ہیں، دوجے پاسے آمنہ دے لال نے آواز ماری، نماز توڑ دیاں یا نماز جاری رکھ، آخر دل نے فیصلہ کیتا چونکہ رب بڑے نے تے رب دی نماز پڑھی جا رہی ہے، نماز مکمل کر رہے ہیں، ادھروں آسمان تو پیغام آ جاتا ہے، میرے سونے پیغمبر اعلان کر دے کائنات دے اندر جدوں میرا نبی آواز مارے، پاوے نماز فرضی ہوئے یا نفلی ہوئے، جدوں میرا پیغمبر آواز مارتے ہوئے نماز توڑ دینی ہے، نبی پاک دے ایوے محبت دا میار، ایوے صحیح حقیقت، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اللہ اور اس رسول دی اطاعت کرنا۔ او یارو اگر کامیابیاں چاہتے ہو دنیا و آخرت دے اندر، پھر صرف میرے پیغمبر دی اتباع، میرے پیغمبر دی فرما برداری کے اندر اگر زندگی گزارو گے، یہ ہوئی صحیح معنی دے اندر محبت ہے۔ اللہ دے کے دعا ہے اللہ پاک مینوں توانوں سارے اللہ سچی سچی اللہ اور اس رسول دے نال محبت کرنے دے اللہ توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔